نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. 24 سفر دیے سفر المظفر دی 24 تاریخ ہے اور 25 سفر نو اعلی حضرت عظیم المرتبت کشتہ عشق و رسالت عالم باعمل ولی کامل ولی ابن ولی الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے عرس مبارک دی آپ دے وصال مبارک دی 25 تاریخ سفر. میرا دل کردا ہے جے تسی اللہ دی دتی زبان نال بول دے رہو تے تانوں پھر اعلی حضرت دی گل سناواں. اعلی حضرت نے دودھ کا دودھ پانی کا پانی کیا کس نے تیرے سوا شاہ احمد رضا. اعلی حضرت نے نکھیڑے کیتے حق و باطل دے. اج اس ہستی دی گل سنانی ہے. اللہ کریم نے کلام لا ریب دے اندر ارشاد فرمایا ان اولیاءہ الا المتقون جڑے میرے یار نے وہ تقوی نال ہی پرے نے. اللہ فرماندا ہے جڑے میرے دوست نے جنہ میرے نال نے او لایا ہے وہ شریعت دی پاسداری کر دے او شریعت دی حداں نو پامال نہیں کر دے. اللہ اکبر. تے میں اعلی حضرت دی سیرت جڑے لوگ مذاق بنا لیندے نے اہل سنت و جماعت بریلویاں دا انہاں نو کی پتہ اے کوئی وکھرے رلے نے اعلی حضرت دے منن والے تے ہور نے اے تے وکھرے رلے نے کوئی اعلی حضرت دے منن والے اور نے. اے آپا ہی مووی بنا کے نا آپا ہی او جویں آپا ہی نہیں گڈیاں بن دے تے پھر پا دیندے دوجیاں تے سیاستدان اے کر دے آپا ہی نے انج دی موویاں بنا کے نا کسے نو کی پتہ داتا نے کی. داتا علی اجویری دی کشف المجوب پڑھو پتہ لگے شریعت کی ہے. داتا حضور نے فرمایا سی ڈھول بجاؤ داتا صاحب نے فرمایا سی کڑے پا کے میرے دربار تے آ جاؤ. او پیو مر جائے بعد جو مرضی اولاد کر دی پھر او دے پیو دا تے قصور کوئی نہیں. سبحان اللہ نہ بولے آجے. اعلی حضرت نے ایسا جگایا ہے اعلی حضرت نے ایسا جگایا ہے اہل سنت و جماعت نو موتی پرو کے رکھ دیتے. اللہ اکبر. فرمایا جڑے میرے نے ان اولیاءہ الا المتقون او تقوی والے اے انہاں لوکاں نو میرا پیغام ہے جڑے جہالت دے گھڑیاں چ ڈگے پئے نے جویں دا آیا اونجے دا ہی من لیا. لیکن اسی اعلی حضرت دے منن والے ایرے غیر نتھو خیر نو ایویں نہیں منی جاندے. شریعت مطہرہ حضور دی سیرت اللہ تعالیٰ فرماندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. تسی نقل کرنی ہے تے میرے محبوب ال ویکھو یا پھر انہاں ال ویکھو جنہاں محبوب دی سیرت اپنائی ہے. عزیزان محترم بریلی شریف دے وچ تشریف لیاؤ نالا پٹھانا دا پتر آکھو ذرا سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان اللہ یبعث لہذہ الامت علی راس کل 100 سنۃ من یجدد لہا دینہا. اللہ دے نبی نے فرمایا ابو داؤد دی حدیث مشکات پاک دے اندر آندا ہے روح البیان والے لکھیا اللہ دے نبی نے فرمایا ہر 100 سال تو بعد ہر 100 سال تو بعد ایک مجدد آئے گا جیڑا میرے دین نو تازگی عطا کرے گا. ہر صدی دے آخر تے ایک مجدد اللہ بھیجے گا جیڑا دین دی تازگی واسطے آئے گا جیڑا رسول پاک دیاں سنتاں دا پرچار کرے گا جیڑا نبی پاک دے دین دی جناب عالی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دے اے سکھ دے ہوئے بوٹیاں دی آپ یاری کرے گا. وہ 100 سال تو بعد آئے گا. او دی نشانیاں دسیاں اللہ دے نبی نے فرمایا او دی نشانی اے ہوئے گی اس دور حاضر دے علماء اس دور حاضر دے جناب اعلی مفسرین محدثین سارے او دے اگے گردن جھکا دیں گے. او مجدد ہوئے گا مجدد ہوئے گا او مجدد ہوئے گا. سامعین محترم اور او دی نشانی دسی فرمایا او سنت دا پیکر ہوئے گا. او دی ایک ایک ادا
سنت رسول دے مطابق ہوئے گی او دے نس نس وچوں سیرت مصطفیٰ ٹپکدی ہوئے گی جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ تسی بھی پڑھ لیا کرو جن کی ہر ہر سنت مصطفیٰ یعنی وہ اعلیٰ حضرت بریلی کے شاہ یعنی وہ اعلیٰ حضرت بریلی کے شاہ حضرت کسے چھوٹی جی ہستی دا نام نہیں محدث اعظم مولانا سردار صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ آپ جیسے نگینے پیدا کیتے اے اعلی حضرت دے کام میں اے جناب اعلی الحاج پیر ابو محمد عبد الرشید قادری رضوی رحمت اللہ علیہ قطب سمندری جیسے نگینے اعلی حضرت نے دیتے مولانا فیض احمد اویسی جیسے نگینے اعلی حضرت نے دیتے گجرانوالہ دے اندر حاجی ابو داؤد محمد صادق صاحب جیسے نگینے اعلی حضرت نے دیتے جن کی ہر ہر ادا سنت مصطفیٰ یعنی وہ اعلی حضرت بریلی کے شاہ اس مجدد ملت پیلا ہو سلام پڑھ لو اس مجدد ملت پہ لاکھوں سلام اس مجدد ملت پہ لاکھوں سلام اور عاشق گلوں ریانی گیا انہیں آکھیا گل ہزاروں کھلے گلشن دہر میں بڑے بڑے ماما نے بیٹیاں نو جنم دیتا ہے جڑے مفسر بھی ہوئے نے محدث بھی ہوئے نے اے جناب اعلیٰ عالم بنے نے فاضل بنے نے قاری بنے نے علامے بنے نے لیکن اعلیٰ حضرت نو پہنچنا ہے اللہ اکبر کبیرہ گل ہزاروں کھلے گلشن دہر میں مزائے میں تو انج دی زندگی گزارے تینوں اپنے بھی من جان بیگانے بھی من جان ایک دن اشرف علی تھانوی دا مرید آیا انہیں آکھیا جناب گالے میں اے سنیا دے امام احمد رضا بریلوی نے انج ساڑے خلاف جہنم دے فتوے لائے انہیں آکھیا اے دوزکی نے انج کر کے فتوے لائے نے کفر دے فتوے لائے نے اشرف علی تھانوی آندہ ہے خبردار اے کیویں بولنے پیا کیویں آنے پیا بریلوی احمد رضا نے کہا نا انج نہ بول تو نہیں جاندا احمد رضا کون ہے او دے نزدیک اسی گستاخ رسولا اگر او کفر دا فتوہ نہ لاندے آپ کافر ہو جاندے انہیں آکھیا تینوں کی پتہ احمد رضا کون ہے بڑے ادب نال ہے شاہ امام احمد رضا بریلوی آکھیا اشرف علی تھانوی دیوبندی اپنے مرید نو پیاندا ہے مولانا احمد رضا کہہ کے بولا بڑے ادب نال انہاں دا نام ہے او نبی پاک دا عاشق ہے او بریلی وچ جڑا وسدا ہے پیا او عام بندہ نہیں اے جناب اعلی مخالف پیاندا پھر میں کیوں نہ آکھاں گل ہزاروں کھلے گلشن دہر میں پھول آلہ کھلا شاہ احمد پھول آلہ کھلا شاہ احمد رضا اور سنی نجدی ہم کو نہ تھی
کچھ خبر تو نے ظاہر کیا شاہ احمد رضا اور دودھ پانی کا پانی کیا نکھیڑے کر کے اعلی حضرت نے دسیا اگر ادب سیکھنا ہے پھر اعلی حضرت نو پڑھ لو اور نہیں پڑھ سکتے اعلی حضرت نو سن لو ادب آ جائے گا ادب اللہ اکبر اس ہستی دا ذکر کرنا ہے جدی ایک ایک ادا سنت مصطفیٰ دے اعلی حضرت دا نام مبارک محمد ہے تاریخی نام آپ دا المختار ہے اور آپ احمد رضا تو مشہور اس تو آپ دے دادا نے آپ احمد رضا کہہ کے بلا لیا اے نا تو اعلی حضرت مشہور ہوئی اللہ اکبر اور آپ نے اپنے نامی اسم گرامی دنال عبد المصطفیٰ دا اضافہ فرما لیا کہ مصطفیٰ دا بندہ اعلی حضرت آندے نے خوف نہ رکھ رضا ذرا تو ہے عبد مصطفیٰ سبحان اللہ نہ بولو سبحان اللہ خوف نہ رکھ رضا ذرا جنہاں نے حضور نال محبت انہاں نو کادا خوف ہے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کے اعلی حضرت آندے نے تجھ سے اور جنت سے کیا مطلب ہو نجدی دور ہو کہ وہ سبحان اللہ اے اعلی حضرت نے کیسا نہ ڈر بندہ ماں نے کیسا پتھر جمعے ہیں ایتے 100 بہانے بنانے بہت تعلق نے واسطے نے رشتہ داریاں بھی ہوئیاں پھر محلے داری اعلی حضرت آندے نے تجھ سے اور جنت سے کیا مطلب ہو ابھی دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ وہ تیرا اتھے کی تعلق ہے سمندری شریف میں گاڑے مرشد کامل دی والدہ مائدہ دا وصال ہویا تے ضیاء الرحمان فروقی بہت بڑا انہاں دا عالم ہے ضیاء الرحمان بڑا نامی کنامی او نا او دا بھی مدرسہ حضرت صاحب دے کول سی او جناب والا آ گیا کہ میں فاتحہ پڑھن آیا تے پتہ لگا سی جناب حضرت دی والدہ وصال فرما حضرت فرما نکل جا میرے مدرسے سے نکل جا دفع ہو جا او فروقی میری ماں کو تیری دعاؤں کی ضرورت نہیں ہے تو گستاخ رسول ہے نکل جا یہاں سے فقیر کی ماں کو اعلی حضرت کی اور ان شاگردوں کی ان طالب علموں کی دعاؤں کا کافی آسرا رہے گا تیری دعاؤں کی ضرورت نہیں ہے یہ اللہ دے بندے جڑے نا اس طرح ڈاڈے رہندے نبی پاک دا گستاخ ہونا دا کی لگ اللہ اکبر عزیزان محترم ہندوستان دے شہر بریلی دے اندر محلہ جسولی دے اندر آپ دی ولادت باسعادت 10 شوال المکرم 1272 ہجری بمطابق 14 جون اور 1856 عیسوی نو ہفتے والے دن ظہر دے وقت اعلی حضرت تشریف لے آئے تے آپ نے قرآن دی ایک آیت پڑھی اولئک کتب فی قلوبہم الایمان وایدہم بروح منہ اے آیت پڑھ کے نا تے اعلی حضرت نے اپنا تاریخ ولادت کڈ لیا اس آیت دی عدد کڈی نا اعلی حضرت تے علم ختم سی سبحان اللہ بولو ذرا ایسا علم اللہ اکبر آپ دیکھو لو کسی نے تیمم دا مسئلہ پوچھ لیا مٹی دے بارے کہ کیڑی مٹی نال آپ نے فرمایا مٹی دیاں تینوں کی پتہ کنیاں قسماں نے کنیاں قسماں نے مٹی دیاں بیان کر دے گئے 80 قسماں بیان کر دیتیاں فرمایا ہن دس تیمم کی پوچھ لے ایویں اعلی حضرت اللہ اکبر سبحان اللہ بول دے ذرا اے آیت پڑھی تے دے عدد کڈے جو علم العداد سے جا کے تے جناب 1272 ہجری نکلیا اے دا ترجمہ ہے وے یہ وہ لوگ ہیں جن کے دلوں پر اللہ نے ایمان کی مہر لگا دی اے دا ترجمہ ہے وے کہ یہ وہ لوگ ہیں اور اعلی حضرت فرماندے سن قسم بخدا اگر میرے دل دے 2 ٹکڑے کیتے جان سبحان اللہ بول دے اعلی حضرت آپ آندے نے قسم بخدا اگر میرے دل کے 2 ٹکڑے کیے جائیں 2 پارا کیا جائے فرمایا ایک پر لا الہ الا اللہ لکھا ہوگا دوسرے پر محمد الرسول اللہ لکھا اے جی اعلی حضرت اور اے میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ اعلی حضرت نو ملن لئی آئے اعلی حضرت کوئی چھوٹی جی ہستی نہیں ملن لئی آئے تے 3 دن رہے
بریلی شریف رہے آلہ حضرت نو ملے 3 دن رہے جدوں واپس جان لگے مریداں آکھیا حضور اتنی بڑی گدی دے مالک ہو اتنے بڑے جناب اعلی آستانے دے وارث ہو اے جناب اعلی اتنیاں مریداں دے پیر ہو کتھوں ٹرے ہو کتھے آئے ہو کی ویکھے بریلی آ کے انہیں آکھیا میاں چھوٹا جہا نام نہیں زمانہ جان دے اے زمینہ والے بھی اس عاشق نو جان دینے آسمانہ والے بھی جان دینے جناب اعلیٰ آپا دینے اور میں کچھ نہیں جاندا بس میں نہ جاننا ماں ہر روز جدو زمانہ محوے استراحت ہو جاندہ سی میں نہ جاننا پردے دے پرلے پاسے مدینے والا آ جاندہ سی پرلے پاسے احمد رضا بے جاندے سن وہ سونا پڑھاندہ رہندہ سی احمد رضا پڑھدے رہندے سن وہ سونا مدینے والا پڑھاندہ رہندہ سی احمد رضا پڑھدے رہندے سن اے احمد رضا بریلوی نے جنہاں نے پاک و ہند اندر نورانیت پھیلائی حضور دا عشق دسیا جن کی ہر ادا سنت مصطفیٰ یعنی وہ اعلیٰ حضرت بریلی کے شاہ اس مجدد ملت پہ مصطفیٰ جان رحمت پہ پڑھ لو درود پڑھیا کرو سارے مصطفیٰ جان پہلا کھو سلام شمع بز میں نبی پاک تے درود پڑھیا کرو اعلیٰ حضرت نے اپنے حجرے پاک چڑھ جاندے سن اثر تو لے کے مغرب تک کسے نال ملاقات نہیں سن کر دے صرف حضور تے درود پڑھن دا مخصوص ٹائم رکھے صرف اثر تو مغرب میں اپنے مرشد کامل میں سنت عمل کر دیا ویکھیا اثر تو مغرب تک نا ایک خاص ٹائم ہوندا ہے اس ٹائم فرشتے بدل دے نے یاد رکھیا تے اعلیٰ حضرت کمرہ بند کر لیندے ایک دن نا ایک تسی شعر سنیا نا ناد دا میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام آپ نا اعلیٰ حضرت دے شاگرد سن تے آپ دا بیٹا وہ بھی اعلیٰ حضرت دے کول ہی رہندے سن انہاں کی کیتا کوئی ملن والے آ گئے تے اعلیٰ حضرت ملدے نہیں سن لیکن کئی خاص شاگرد ہوندے انہوں نے اختیار ہوندا دروازہ کھولن دا انہاں اندر جا کے ویکھیا تے کمرہ خالی یہ بڑیاں راز دیاں گلاں کمرہ خالی جڑا آپ دا حجرہ خاص یو خالی اللہ اکبر دیر تک انتظار کیتا واپس نکلن لگے نا تے قدماں دی آہٹ سنائی دیتی جمیل قادری دے بیٹے انہاں ویکھیا اعلیٰ حضرت تشریف لائے نے اگر حضور کوئی ملن آیا ہے اے جرت ہی نہ پوے پوچھا سرکار آئے کتھوں اعلیٰ حضرت کو جے حضور تشریف فرما ہوندے سن تے اعلیٰ حضرت بھی خادم بن کے حجرے چ بند ہو جاندے سن ادھروں لوکاں دے سامنے کہ حجرے چ نے لیکن مدینے ٹر جاندے سن تے او اے بیٹا کنہ دا سی جنوں اجازت سی حجرے چ آون دی جمیل قادری دا وہ درود پڑھدا ہے نا بندہ دنیا دے اپنے شریر نو درود واسطے تیار کیتا تو پھر کہہ سکتا ہے میں سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام اے الصلاۃ والسلام جڑا درود پاک ہے نبی پاک تے درود پڑھو جدوں اس تن نو اس من نو اس وجود نو عادت پے جائے گی تا مرن تو بعد درود پاک دا لطف آئے گا تا لاشے صلاۃ والسلام پڑھتے تے جیوندے ہی کدے نہ پڑھیا تے پھر تے نہ پڑھیا جانا پڑھ لو مصطفیٰ جال رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آپ دے دادا جان مولانا رضا علی بڑے عالم فاضل متقی سن تے آپ پٹھانا دے بڑائچ قبیلے نال تعلق سی لاہور دا شیش محل انہاں دے اباؤ اجداد دی جاگیر آپ کندھار تو تشریف لے آئے سن کندھار تو تشریف لے آئے سن اور آپ نے بہت کمال علم حاصل کیتا روایتاں وچ لکھیا گیا ہے کہ 6 سال دی چھوٹی جئی عمر وچ 4 سال چالا حضرت نے ناظرہ پڑھ لیا سی قرآن پاک اسی اپنے بالا نو ٹھان
ہی نہیں ہے گرمی ہے سردی ہے نیندر ہے راتی لیٹ ستا ہے کنے سال 4 سال دی عمر چال حضرت امام احمد رضا خان فاضل بریلوی قدس سرہ العزیز نے قرآن پاک پڑھ لیا سی ناظرہ اور اس تو بعد 6 سال دی چھوٹی جی عمر 12 ربیع الاول شریف نو اعلیٰ حضرت نے میلاد مصطفیٰ دے بہت بڑے جلسے نال خطاب فرمایا عمر کنی 6 سال اور اس تو بعد صرف یہی نہیں 13 سال تے 10 مہینے تے 4 دن دی چھوٹی جی عمر 14 شعبان المعظم اعلیٰ حضرت نے سارے علم حاصل کر کے سندہ لے لیاں سن کنے عمر 13 سال دی عمر اللہ اکبر اے اعلیٰ حضرت نے اور آپ دے حفظ دا تے اخیر علیکہ 15 گھنٹیاں چالا حضرت نے قرآن حفظ کر لیا پوری تاریخ دے اندر اے دے جی مثال 15 گھنٹیاں جی اعلیٰ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی نے قرآن پاک حفظ کر لیا 15 گھنٹیاں جی 15 سال طالب علم پڑھ دے بہت مشکل نالے منزل مل دی تے اعلیٰ حضرت نے کنے گھنٹیاں چ 15 گھنٹے قرآن پاک حفظ کیتا تے کیتا اس طرح آپ نے لوگ حافظ صاحب کہندے سن حافظ صاحب ہن تے ایویں مور لگ جاندی نا ایویں حافظ صاحب کہندے سن اعلیٰ حضرت نے تے دل چ خیال کیتا یا اللہ میں حافظ تے نہیں تو مینوں حافظ بنا دے تیرے خزانے وچ کیڑی کمی ہے وہ مینوں حافظ بنا دے یا اللہ تیرے خزانے وچ کیڑی کمی بس کوئی اشارہ ہو گیا ہوئے گا لاجپال میں اعلیٰ حضرت نے نا روزے آگے لوکاں ضد کر لئی کہ جناب تواڈے کولوں ہی قرآن سننا ہے اعلیٰ حضرت نے مغرب المسیح تے ٹر جانا کرنا تے بیٹھ نا ادھا گھنٹہ قرآن پاک دا ایک سپارہ تو ویکھ کے پڑھنا کرنا تے تراویح وچ زبانی سنا دینا کرنا 3 دناں وچ کنے گھنٹے بنے 15 اے اعلیٰ حضرت دی ذہانت اور حافظہ ہے اور 1295 ہجری چ نا اپنے والد ماجد دے نال زیارت حرمین شریفین واسطے تشریف لے گئے حرم پاک دے اندر اعلیٰ حضرت نے تے امام شافعی حسین بن صالح قدس سرہ العزیز بغیر کسی تعارف تو بھی اللہ دا ولی سی بغیر کسی تعارف تو آکے نا اعلیٰ حضرت دی باں پھڑ لئی اللہ اکبر بہت بڑے عالم حسین بن صالح امام شافعی آپ دی باں پھڑ کے تے پتہ کی آندے نے انی لآجد نور اللہ من حاضر الجبین آندے نے منو اے دی پیشانی وچوں نا اللہ دا نور نظر ہوندا ہے پیا اور اپنے گھر لے کے جا کے دعوت کی تھی اور وہ بہت بڑے عالم سن آپ نے آپ نو سلسلہ قادیہ دی سند بھی عطا فرمائی اور فرمایا یار تیرا تے نا ضیاء الدین ہونا چاہیے تو تے نبی پاک دے دین دی روشنی ہے اے اعلیٰ حضرت دا مرتبہ تے مقام ہے اور 8 گھنٹیاں وچ آپ نے نبی پاک دے روزے پاک دے کول بیٹھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے کئی سوال کیتے عرب دے علماء نے آپ نے 8 گھنٹیاں دے وچ ایڈی کمال دی کتاب لکھی 8 گھنٹیاں دے وچ اور الدولۃ المکیہ بالمادۃ الغیبیہ اعلیٰ حضرت تحریر فرماتی 8 گھنٹے عربی دے وچ اے اعلیٰ حضرت نے سبحان اللہ بول دے آپ آندے نے میں نعت گوئی اعلیٰ حضرت دی کتاب ہے ہدایت بخشش کمال دے شاعر اور اعلیٰ حضرت نے آکھیا ہے لوگ آندے نے نبی مر گیا نہیں آپ حضرت اعلیٰ حضرت آندے نے میں تے اکھاں نال ویکھیا تاجدار بریلی رضی اللہ تعالیٰ عنہ آپ جس ویلے روزہ رسول تے گئے تے روندیاں نالے روزے پاک دے قریب نے تے نالے روندے پین تے اپنے آپ مخاطب ہو کے آندے نے احمد رضا ایتھے تے بڑے بڑے شاہ آئے نے بڑے بڑے عمر آئے نے بڑے بڑے تقوی والے آئے نے بڑے بڑے پرہیزگار آئے نے بڑے بڑے محدث آئے نے مفسر آئے نے لیکن تینوں کون پوچھے گا اللہ اکبر کبیرہ اپنے من دے اندر خیال کر دیا تے لکھ دے جا رہے نے وہ سہیلا لازار پھرتے ہیں وہ تیرے دن بہار پھرتے ہیں تیرے دن بہار پھرتے ہیں اس گلی کا گدا ہوں میں جس میں
ارے مانگتے تاجدار پھرتے ہیں، مانگتے تاجدار پھرتے ہیں۔ اللہ حضرت آندھنے تھے بڑے بڑے پرہیزگار آئے نے، کوئی کیوں پوچھے تیری بات رضا، کوئی کیوں پوچھے تیری بات رضا، ارے تجھ سے کتنے ہزار پھرتے ہیں، تجھ سے کتنے ہزار پھرتے ہیں، تجھ سے کتنے ہزار۔ جس ویلے آلہ حضرت نے شیر پڑھیا، روزے پاک دیاں جالیاں دے وچوں پردے اٹھ گئے، آلہ حضرت نے سامنے یار ویکھ لیا، سامنے یار نو ویکھ لیا، آواز آئی احمد رضا بڑے بڑے آئے نے، ہر کسے دا اپنا عشق ہے، ہر کسے دا اپنا مقام ہے، اور تیرا اپنا مقام ہے۔ حضور نے ساری اے جناب اعلیٰ دیدار اعلیٰ حضرت نو کرایا، پھر موج وچ اعلیٰ حضرت نے واہ کیا جود و کرم ہے شہ بطحا، اعلیٰ حضرت نے واہ کیا جود و کرم ہے شہ بطحا، تیرا وہ نہیں سنتا نہیں مانگنے والا، تیرا نہیں، اور میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب محب میں نہیں میرا تیرا۔ آلہ حضرت آندھے نے سونیا اے میرے تیرے آلہ چکر کوئی نہیں، سونیا تو او دے نالے او تیرے نالے۔ اور تاجدار بریلیاں دے میں سونیا کی لکھن سرور کہوں کہ مالکو، حضرت دا کلام ہے، اینو سمجھنا ہی ذرا تھوڑا اوکھا ہے تے پڑھنا بھی اوکھا ہے، تسی او ڈگ ڈگی والے تے راضی رہندے ہیں، او ٹکا ٹک ٹکا ٹک والے ہیں، انہاں دے راضی رہندے، اٹھ اٹھ کے دتیاں سوٹھے نے، اٹھ اٹھ کے جناب چھالاں مار مار۔ اعلیٰ حضرت تو دیکھو اعلیٰ حضرت کی کہہ رہے ہیں، اے وے تعریف مصطفیٰ، ٹکا ٹک ٹکا ٹک والا چکر چھاڑ کے جناب، باز آ جاؤ سرکس، کوئی سمجھتے آئے۔ اعلیٰ حضرت نے سرور کہوں کہ مالکو، مولا کہوں تجھے، اور سبحان اللہ ان کی کہنا جنہیں او دو کہیں دے ہوں یا ربی اللہ شریف میں ویکھنی ہے تواڑیاں کیویں تسی جناب نارے مار دے اٹھ اٹھ کے اچھل اچھل کے، اور اللہ دے بندے اعلیٰ حضرت کی آندے پنے سرور کہوں کہ مالکو، مولا کہوں تجھے، باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے، اللہ رے تیرے جسم منور کی تابشیں، اے جان جام جانے تجلا کہوں تجھے، یا رسول اللہ میں توانو رب دا جلوہ نہ آکھاں تے ہور کی آکھاں، اے جانے جام جانے تجلا کہوں تجھے۔ اعلیٰ حضرت دا بھی کلم رک گیا، اعلیٰ حضرت اخیر وچ کیا لینے، لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا، بس خالق کا بندہ خلق کا آقا کہوں،
آلہ حضرت نا سیداں دا بڑا ادب کرتے سن سیداں دا آلہ حضرت بڑا ادب کرتے سن ایک واری آپ کسی دعوت تے گئے شاہ صاحب نے آپ دی دعوت کی تھی انہاں بلایا تے نال عورتاں دا بھی انتظام سی آلہ حضرت پرت کے آگے واپس دوڑ کے آئے شاہ صاحب عالم دین سن آ کے باں پڑی کہ حضور تسی تے بڑے صبر والے ہو جے کوئی غلطی ہوئی ہے تے حکم فرماؤ رو سکے تے نہ جاؤ مٹھا جی یہی سبحان اللہ بول دے ہو میں یا کہ انہاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وہ بولیا بھی کرو اے میں تانوں پتہ کیوں آنا پیا اے جڑے کیمرے نے لگے نا اے پوری دنیا وچ نشر ہو رہا کام تے لوکی مینوں پتہ کی آندے نے قاری صاحب اسی تانوں کتھوں کشمیر تو کنیا کماری تک بلانے ہیں کراچی تو خیبر تک بلانے ہیں شرقن غربن تواڈے جناب اسی تانوں بلا کے سرکار دا ذکر سننے ہیں تے اسی جناب تواڈے جو منیا اچھل نعرے مارنا یار اے بندہ ایسا بیان کر گیا تے اے تواڈی اپنی مسیت لگدی ہے جتھے بولدا ہی کوئی نہیں پھر چاکا تے کاٹا جے آندا مفت چ لبیا نا مفت چ تے مفت والے چول بندے بچا کے کتیاں نو پاندے تے میلیاں دے وچ کی حال ہوندا او قدر ہوندی اس واسطے تہاڈی مہربانی مینوں میرا بھی دل کردا لطف لین تے لیکن مینوں لطف اودوں ہوندا جا میں کلا پڑھدا ہواں تے یا میرا دل کرے کہ تہاڈے بھی دل چوں گل اثر کردی جڑی میں پیا کراں انج بولیا کرو عزیزاں نے محترم اعلی حضرت جس ویلے پلٹے نا شاہ صاحب نے باں پھڑی انہاں کہ گل اے حضور جے کوئی غلطی ہوئی تے دسو اعلی حضرت آندے نے نبی پاک کی شریعت کا لحاظ نہیں آپ نے فرمایا عورتاں دا کی کام ہے بندیاں وچ لوکاں نوں پتہ ہی نہیں اعلی حضرت دا ایویں ٹول ٹمکے والے ویکھ کے کہو سنی کردے ہی انج نے آ تینوں دسیے سنی کی کردے اوے تے چولا کھچا رلیاں نے وچ کتھوں آ کے ہیں اے چولا دا کام ہے انج دا بابے والا کام تے کرو بابے کی کیتا انہاں دی سیرت تے عمل کرنا چاہیے اس طرح دے جڑے بےہودہ لوگ نے بدنام کر دے او جویں ایک گندا بچہ گھر نو بدنام کردا ہے ایک گندا آدمی قبیلے نو بدنام کر دیندا ہے ایک گندا جناب حکمران جڑا صوبے نو بدنام کردا ہے ملک نو بدنام اے او چکر ہے باقی سارے ہی کچھ نہیں ہوندے او ایک بندہ نو آ کے ویکھو قاضی صاحب دا کام چنگی بھلی ہے مسیت بنی سی نہ جان کے بادو بنائی اے میں تانوں ایک گل سنان لگا اتلا سپیکر بند کر تہاڈا بھلیکھا نکل جائے کی آکھے پیا او گند ہر تھاں ہوندا نا او آکھے پیا جناب ویکھو انہاں بادو جناب بنا کے تے ویکھو کنا لوکاں دے ذہن منتشر کرتے ہیں پریشان ہو گئے او میں کیا اونوں میرے کول لے آونا سی میں 6 سنے بھیجنے جناب جے مسجد بنانی جے تے مینوں دسو میں کتے اور بنا لواں اے کھری گل ممبر رسول تے کر رہے ہیں تو اگے کوئی کھری جگہ نہیں تے انہاں اگوں پتہ کی آکھے ہے مسجد ایویں ہی بن جاندیاں ہیں ساڈے کول نہیں ہلے تک بنی 15 سال ہو گئے نے ٹل لاندیاں تے اکلا ہی بنا کے بھائے میں تانوں اس تو تھا کہ لوکاں نوں دسیا بھی کرو کہ او غریب تے انج کلپدا پیا تسی کی ڈرامہ بنایا اگوں اے جگتاں آئیاں پھر میں کہ اچھا اے گل ہے پھر سنیا بھیجیا تھک گیا پھر کس نے آیا انہوں آکھو بنا لوے اسی بنانی ہوئی نہیں ہن سبحان اللہ آندے اے تانوں گل تاں سنائی بڑے بندے بڑے روپ دھار کے بھلیکے پاندے پھردے نے میرے خلاف حالانکہ ویندے ہیں اکھاں نال یار اوہی حق ہے جڑا دن بدن عروج تے جا رہے ہیں آندے سبحان اللہ وقتی طور تے بندہ کمزور لگدا اوتھے 313 اوتھے 1000 اوتھے جناب 72 اوتھے 20000 وقتی طور تے اوکھا لگدا ہے پر قیامت تک تے حق دا ہی نہ اونچا ہونا نا اے گل تانوں تاں سنائی میں بار بار میں پاگل یا میں جناب والا مجنوں مجذوب نہیں کہ میں جان کے پنگا پیا لاواں ہن تے نکھیڑا ہو گیا ہونا کی بنیا ہن تے نکھیڑا ہو گیا ہونا کہ پہلا کی بندا ہے تے بعدوں کی بندا ہے پہلا کیڑی بنی تے بعدوں کی نال بنیا ہے پتہ لگ گیا ہونا ہن تے تانوں اس واسطے حق والے پاسے آیا کرو حق والے پاسے ایویں نہ سر تنی آیا کرو باطل والوں اعلی حضرت دی گل پیا سنا چھڑ دیو اس گل نو ایتھے گل کتھے سی سید دا بڑا ادب اعلی حضرت کردے سن اے تانوں اس تو سنائیے کہ بھلیکھا نکل جائے ہن کوئی بھلیکھا پائے پھڑ کے میرے کول لے آونا ٹھیک ہے او جناب اعلی حضرت آندے نے تینوں نبی پاک دی شریعت دا نہیں پتہ وچ بیبییاں والی بیٹھا سارے گندے نہیں ہوندے انہاں کیا حضور منع کر دینے ہیں اسی تشریف لے آؤ انہوں نے اعلان کر دیتا انہوں نے کیا معافی پرے مجمع وہ سید جڑا لکھاں مریداں دا پیر سی نا اعلی حضرت کو نے معافی منگی انہوں نے کیا میں اعلی حضرت کو بھی معافی مانگنا تواڈے کو بھی معافی مانگنا میرے کو ایک خطا ہو گئی ہے کہ میں جڑا کٹھا عورتاں مرداں دا انتظام حضور نے فرمایا جتھے جاندیاں نا انہاں دا علیحدہ کھاتا رکھیا کرو نہیں تے اوتھے
انتشار پھیل جائے گا، فتنہ پھیل جائے گا۔ تو جناب جدو انہیں انج معافی منگی نا سید نے، اعلی حضرت نے اسے سٹیج دے اوتے انہیں قدم چومے۔ اینا دا وقت دا مجدد حضور دی شریعت نہ جڑا پیار کردا سی، اعلی حضرت دے نال انج پیار کردا سی۔ ایک سید دا ادب کیتا، ایک جناب انہیں حضور دی شریعت دی پیروی کیتی، اعلی حضرت اوتھے بھرے مجمع سٹیج دے اوتے او سید دے پیر چوم لے۔ اے اعلی حضرت دی سیرت تے شریعت دی ایک ایک اپنا جناب حد دا لحاظ رکھیا او اعلی حضرت نے۔ اور اعلی حضرت انہاں کیا حضور تسی یہ کی کیتا؟ اعلی حضرت آندے نے میں تے جاننا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو آئین نور تیرا سب گرانہ نور کا۔ شاہ جی اکھے شاہ جی میں تو آڈے قدم چمے نے، میں حضور دی اولاد دے قدم چمے نے، اس تو اگے کیڑا آزاد میرے واسطے ہوگا میں حضور دی اولاد دے قدم چم لواں؟